حضرت یوسف علیہ السلام دے بھراواں نے یوسف نبی تے زیادتیاں کوئی نہیں کیتیاں سن؟ او بولو تاں سہی گونگیو۔ 1 وجے توں بعد تقریر ہو جائے تے سارا جڑانوالہ گونگا ہو جانا چاہیدا اے۔ اچی بولو۔ کیتیاں سن کہ نہیں؟ پہلی زیادتی سن لو، باپ دی گود چوں یوسف نوں چھینیا گیا۔ اک زیادتی اے۔ لے کے جا رہے نیں، ابا جان، اسی اینوں سیر کرانی اے، ابا جان، اسی کھانے کھلانے نیں، اسی سیراں کراواں گے۔ جدوں دور چلے گئے، دور جنگلاں نوں چلے گئے، دسنوں بند ہو گئے۔ بابا جی واپس آ گئے۔ اوہناں وی سمجھیا ہن ظلم کراں گے یوسف تے، ابو سنے گا نہیں، بھج کے آ کے دفاع وی نہیں کرے گا۔ جدوں دور نکل گئے جنگلاں دے اندر، اک بھرا نے پکڑیا یوسف علیہ السلام نوں، ماریا پتھراں دے اُتے دے کر کے۔ ریشم توں نرم جسم اے، زخماں نال چور ہو گیا بے گناہ یوسف۔ اوہ آہندا، او بھائیو، مینوں تاں تسی سیراں کرانیاں آن، کھانے کھوانے آن، تسی ماراں دتی جا رہے ہو۔ ترس نہ آیا بھراواں نوں۔ دوآ بھرا اٹھیا، اوہنے زور دی تھپڑ ماریا، جیندے نال یوسف علیہ السلام دے چہرے تے انگلیاں دے نشان بن گئے۔ او ویریو، کیوں ماری جا رہے ہو؟ آہندے نیں، تیرے نال ابو محبت کردا اے، تے ابو محبت کردا اے، گناہ میرا تاں نہیں۔ میں تہاڈا کی وجایا اے؟ یوسف نوں کیوں ماراں دتی جا رہے ہو؟ اک بھرا پیراں نوں رسی بنھن لگ گیا۔ او بھائی، توں کی کروں اے؟ اسی تینوں کھوہ وچ سٹوں اے۔ دوآ بھرا لٹکا چھڑیا کھوہ دے اندر۔ ایہہ ہن بھرا کر رہے۔ سندے پئے او؟ ہن سنی رکھیا جے، عمل نہ کریا جے، سنی رکھیا جے کہ کرنا اے عمل۔ انشاءاللہ کرو گے، مینوں امید اے انشاءاللہ۔ اک واری سن لو پکا موضوع۔ اج آپاں تہجد ایتھے نہ پڑھ لویے۔ جیہڑے سننا چاہندے نیں، سارا میرا عنوان، دوویں ہتھ کھڑے کرو، سبحان اللہ پڑھو۔ توجہ چاہیدی اے۔ بھرا نے کھوہ لٹکا چھڑیا، اک بھرا نے رسی بنھی پیراں نوں، دوئے بھرا کھوہ لٹکا چھڑیا۔ اوہناں کنارے پکڑ لئے تے روئی جا رہیا، او ویریو، میں آپے ای ابو کولوں دور چلا جانا جنگلاں نوں، میں کدی وی واپس نہیں آواں گا۔ مینوں انج نہ ڈوب ڈوب کے مارو، میری غلطی کوئی نہیں۔ ابو محبت کردا اے، شاید تاں کردا ہوئے گا کہ میری امی رحیل فوت جو ہو گئی اے۔ اگر ابو محبت کردا تاں میری غلطی تاں کوئی نہیں۔ چیخاں ماردا رہیا، بھرا نوں ترس نہ آیا۔ اک بھائی اٹھیا، اوہنے پتھر لے کے انگلیاں تے مارن لگ پیا۔ خونو خون انگلیاں ہو گئیاں، کنارے کھوہ دے چھٹ گئے، رسی کٹی گئی، چیخاں ماردا رہ گیا یوسف۔ ایمان نال دسو، ایہہ ظلم ہے کہ نہیں؟ 3 دن یوسف کھوہ چ رہے۔ تناں دناں توں بعد قافلے والے آئے، اوہناں ڈول پایا، ڈول چ پانی نہ آیا۔ کی آیا؟ اک بچہ آ گیا۔ اس دور چ بچے مل وکدے آن منڈیاں دے اندر۔ یا قافلے والیاں بچہ ویکھیا، اوہناں نوں پانی بھل گیا۔ کدھر هذا الغلام؟ کنا پیارا بچہ مل گیا۔ پیاریو، جدوں بچہ لجاون لگے، ادوں بھرا وی آ گئے۔ اوہناں آکھیا، اینوں نہ لے جانا۔ جملہ ایسا بولیا جیندے نال دکھی یوسف دا کلیجہ پھٹ گیا، چھریاں چل گئیاں۔ آہندن، او قافلے والیو، اینوں لے کے تسی جاؤ گے، پر پیسے نال ویچ ایہہ ساڈا نسیا ہویا غلام اے۔ یوسف علیہ السلام آہدے، میرے دل تے چھریاں چل۔ کدی بھائیاں وی کدی کسے بھائی نوں غلام آکھیا؟ میں انہاں دا ویر آں، غلام تاں نہیں۔ لیکن یوسف علیہ السلام کہن لگے، میں چپاں وٹ گیا۔ پھر بھائیاں نے آکھیا، مل ویچنا اے غلام؟ انہاں آکھیا، کنے پیسے؟ جان کے تھوڑے پیسے منگ لئے تاکہ ضرور وک جائے، واپس نہ چلا جائے۔ او بڑے خوش خوش جا کے جدوں انہاں لے لیا، اک ہور ظلم کیتا، کہن لگے، ایہہ بڑا تیز طرار اے، ایہہ نس جاندا اے۔ اینے قافلے چ بال کیویں نسو اے؟ انہاں آکھیا، اینوں رسیاں نال ایہدیاں باہواں وی بنھ لو۔ وچ رسیاں کھب گئیاں تے روون لگ پیا یوسف۔ واہ ویریو، کمال ویر بنے ہو، چنگیاں سیراں کراندے پئے ہو۔ وچ اج چھڈیا نے، ہن بنھائی وی جا رہے ہو۔ ایڈے ایڈے ظلم ہو گئے یوسف پیغمبر تے۔ جدوں جاون لگا قافلہ، یوسف علیہ السلام کہن لگے، قافلے والو، اک واری میریاں رسیاں کھول دیو، میں غلام نہیں ہاں، میں انہاں دا ویر ہاں۔ مینوں ویریاں نوں ملن دیو، پتہ نہیں دوبارہ ایہہ چہرے میں ویکھنے کہ نہیں ویکھنے۔ میں تاں مل وک گیا، پتہ نہیں کتھے کتھے وکنا اے۔ انہاں جگہ تے مڑ کے میں شاید آؤنا اے کہ نہیں۔ جیہڑے کھوہے سٹن والے آن، یوسف انہاں نوں معاف کرن والا اے۔ جیہڑے کھوہے سٹدے پئے آن، یوسف جپھیاں پا رہیا اے۔ جیہڑے کھوہے سٹدے پئے آن، جنہاں نے ویچ چھڑیا تے رسیاں نال بنھا چھڑیا، انہاں نوں سلامتی دیاں دعاواں دے رہیا اے۔ ایندا ناں جے صلہ رحمی۔ بھراواں نے کیتی قطع رحمی، یوسف نے کیتی صلہ رحمی۔ کہندا، اچھا ویریو، میرے کولوں خطا ہوئی ہوئے گی، مینوں معاف کریا اے، وڈیاں کولوں خطاواں نہیں ہوندیاں۔ چلے۔ 40 سال گزر گئے، کنعان چ قحط پے گیا۔ ایہہ فل فقیر ہو گئے۔ قطع رحمی کرن والا ارباں خرباں پتی نہیں ہوندا۔ اک وقت آئے گا، فقیر ہو جائے۔ تہانوں وی فقیری دا شوق اے تے اس تے عمل کیتی رکھیا اے۔ آپے رب نتیجے دے دیسی۔ آہ نتیجہ قرآن چ آیا۔ منگتے کون بنے؟ بھرا بنے۔ ہک ہتھ لون والا اے، ہک ہتھ دیون والا اے۔ دیون والا کون؟ جیہڑا صلہ رحمیاں کردا سی۔ تے لون والے کون؟ جیہڑے قطع رحمیاں کردے آن، چاٹاں ماردے آن، کھوہے سٹدے آن، جدائیاں پا گئے آن۔ ہائے، فقیر کون ہو گئے؟ جنہاں قطع رحمی کیتی آہی۔ تے بادشاہ مصر دے کون ہو گئے؟ او یار، ہن تاں سبحان اللہ پڑھ لو، کیڈی پیاری گل آ گئی۔ مصر دا بادشاہ کون بنیا؟ یوسف۔ ایہہ نتیجہ جے صلہ رحمی دا۔ اوہنے معافی دتی، پھر وی اوہنے جپھی پا لئی، پھر وی سلامتی دیاں دعاواں دتیاں، پھر وی۔ ہائے، جیہڑا سارے ظلم سہہ کے ویریاں نوں دعاواں دیوے، اوہنوں رب بادشاہ بناندا اے، تے جیہڑا قطع رحمیاں کرے، فقیر بناندا اے، رلا دیندا اے۔ جدوں آ گئے دربار دے اندر، جتھے بیٹھے آن یوسف علیہ السلام بادشاہ بن کے، دربار عزیز مصر دے وچ وڑن لگے تے یوسف نے سیان لیا، انہاں سیانیا کوئی نہیں۔ آہدن، او میرا ویر او آ رہیا اے، جنہیں باپ دی گود چوں پہلی دفعہ مینوں چکیا سی۔ او آ رہیا جنہیں مینوں سٹیا سی۔ او آ رہیا جنہیں چاٹ ماری سی۔ او آ رہیا جنہیں مینوں پیراں چ رسی بنھی سی۔ او آ رہیا جنہیں مینوں میریاں انگلیاں بنھن دی کوشش کیتی سی۔ او آ رہیا جنہیں مینوں غلام آکھیا سی۔ او آ رہیا جنہیں مل ویچیا سی۔ او آ رہیا جنہیں رسیاں نال بنھا چھڈیا سی۔ تے جدوں بالکل قریب آ گئے، سبحان اللہ پڑھ لو۔ او یار، اچی پڑھ لو۔ مینوں قسم قرآن پاک دی ہے، میں تہاڈا دشمن نہیں۔ مینوں سبحان اللہ دیو تے بھاویں نہ دیو، دشمن مینوں اللہ دی قسم ہے، تہاڈا دشمن نہیں۔ ہائے ہائے، اج چلھے چلھے تے لڑائی ہے، اج بھرا بھرا نال نہیں بولدا۔ جیہڑا اک سال تک رشتے دار نوں نہ بلائے گا، قیامت والے دن قاتلین چ لکھیا جائے گا۔ او آکھے گا، اللہ، میں تاں دنیا دے اندر مکھی نوں وی جان کے ماریا نہیں سی، اج میں قاتلین چ کیوں کھڑا؟ اللہ آہندا ہے، تو اک سال رشتے داراں نوں بائیکاٹ کیتا بلاون تے، ایڈا وڈا گناہ کر کے آیا ہے کہ میں آکھیا تو تاں برادری نوں قتل کر کے آیا ہے۔ جیہڑی سزا رب نے قاتلین دی رکھی ہے، او سزا رب نے اونوں دینی ہے جیہڑا رشتے داراں نوں اک سال بلایا نہیں۔ ایہہ تقریر کیوں نہیں ہوندی جلسے چ؟ مینوں شعراں دی کوئی بھل نہیں۔ میں پاکستان دے اندر واحد مولوی آں وہابیاں دا جنہوں شیزان دی بوتل آہندن۔ پر ایہہ گلاں نہ کراں گے، کدوں چھڈو گے گناہ؟ بڑا وڈا گناہ جے قطع رحمی۔ جتنی برادری ظلم کر لوے، تو اج جذبہ لے کے اٹھنا ہے، میں معافی دینی ہے۔ جبرائیل تن واری میرے نبی کول آیا سی، پہلے دن، دوئے دن، تیسرے دن، اکے بندے نوں جنتی، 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 جنتی اللہ دی طرفوں کہن واسطے۔ صحابہ حیران ہو گئے، ایندے اندر کی عمل ہے؟ تن دن مسلسل جبرائیل اینوں جنتی، جنتی، جنتی کہہ گیا۔ او آہندا، جدوں رات نوں میں سونا، میں برادری نوں آپ ہی معاف کر کے سونا۔ جنہاں نے زیادتیاں کیتیاں، میں انہاں دے دروازے تے چلا جانا۔ ایندی وجہ نال تن واری مینوں جبرائیل جنتی کہہ گیا۔ ہائے، سمجھ آ رہی جوانا؟ ہن کی خیال ہے؟ منینا ای کہ لڑنا ای؟ اکھ تاں تیری لڑن آلی۔ توجہ کریا، توجہ۔ جدوں بھرا بالکل قریب آ گئے، واہ یوسف، تیری کیا شان ہے۔ کئی صدیاں گزر گئیاں یوسف علیہ السلام دے اس واقعہ نوں۔ اج جڑانوالے شہر میں سیرت النبی دے موقع تے اج ذکر آ رہیا یوسف دا۔ کیا عظمت ہے صلہ رحمی کرن والے دی۔ ہائے ہائے۔ پیاریو، آہندن یار میرے حواریو، او میرے رشتہ دارو، او میرے غلامو، جیہڑے انہاں دے ساتھی آن نا یوسف علیہ السلام دے کول، نوکر چاکر، کہندن جیہڑے کنعان توں آئے نے، انہاں نوں اعلیٰ کمرے دیو۔ ایہہ کون؟ 30 چک دا رہائشی ہے، جان محمد ہے۔ اچھا۔ ایہہ باہر نکلیا تے ایہنوں ہویا کوئی ایہدا والی وارث۔ آپ دسو۔ قاری صاحب، کریو ماڑا جیہا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ محترم ساتھیو، جان محمد نامی بندہ 30 چک دا رہائشی ہے۔ مسجد دے باہر کوئی مسئلہ بنیا، بے ہوش ہو گیا۔ اگر کوئی ایہدا ساتھی ایہدے نال آیا ہے تے ایہنوں ملے۔ ایندا ناں کی؟ جان۔ ٹھیک۔ اللہ شفا دے کامل اکمل۔ ہے توجہ بھائیو، یوسف علیہ السلام آہندن، آ جیہڑے کنعان توں 10 بندے آئے نا، انہاں نوں اعلیٰ کمرے دیو، کھانے دیو، انہاں نوں آرام دیو، تے جدوں آرام کر لین نا، پھر میرے کول لے کے آنا۔ انہاں نوں 25، 25 من دانے دتے تے پیسے وی بوریاں دے وچ ہی پا دتے۔ اینوں کہندے جے صلہ۔ ایہہ کیہڑے آن؟ ایہہ بھائی، ہائے ہائے۔ دوبارہ آئے، دانے دپ گئے، پر بھائی بنیامین کھوا گئے۔ تیسری واری جدوں گئے نا، ہن آخری گل ہے، 2 منٹ دی رہ گئی۔ یوسف علیہ السلام کہن لگے، او کنعان توں آن والو، آخری گل، 2-3 منٹ دی۔ اک گل تے دسو یار، اج وی تسی دانے لون آئے ہو تے میں دینے ضرور ہیں۔ ہک سوال اے، اوندا جواب چاہیدا اے۔ اج توں 40 سال پہلے یوسف کھوہ چ گیا سی، او کون آ؟ کھوہ چوں نکلیا، اونوں ویچیا گیا غلام بنا کے، اوندا کی قصور آ؟ او کون سی یوسف؟ اس گل دا تہانوں پتہ ضرور ہے، جواب چاہیدا ہے۔ اور ویکھو، اکھاں تاڑے لگ گئیاں۔ او تاں 40 سال پہلے دی گل ہے، اس بادشاہ نوں پتہ کیویں لگ گیا؟ او پہلے تے جانا نیویں پا کے کھڑوندے آ، اج انہاں اپنیاں نا کیمرے دیاں لائٹاں فل کھول کے یوسف علیہ السلام دے چہرے پر انوار نوں ویکھن لگ گئے۔ ویکھ ویکھ کے نا انہاں نوں وی شک پے گیا۔ انہاں دی گل قرآن چ آئی ہے۔ جیہڑی گل انہاں آکھی، قالوا أأنت يوسف؟ ہتھ چک کے سبحان اللہ پڑھو، پھر پڑھو۔ کہن لگے، سانوں تاں انج لگدا ہے جیویں یوسف تسی ہو۔ پیارے یوسف اکلے بادشاہ تاں نہیں آن، نبی وی آن، تے نبی جھوٹ ہے؟ کہن لگے، قال أنا يوسف۔ او ویریو، میں اوہو یوسف ہاں جنہوں پتھراں تے ماریا نے، میں اوہو یوسف ہاں جنہوں کھوہ سٹیا نے، میں اوہو یوسف ہاں جنہوں مل ویچیا نے، میں اوہو یوسف ہاں جنہوں غلام آکھیا نے۔ أنا يوسف، میں یوسف ہوں۔ قد هذا أخي۔ اے بنیامین میرا ویر ہے۔ قد من الله علينا، ساڈے تے رب دا احسان ہویا۔ تے رب انہاں نوں ضائع نہیں کردا جیہڑا صلہ رحمیاں کر کے آیا ہووے۔ اچھا، ہن کھل گئے راز، ہن کھل گئے۔ کمبی جاؤ۔ ہن آہندے ویر جی بڑے نرم ہو کے، او ویر جی، ساریاں کرتوتاں دا تینوں پتہ سی، کیڈے کیڈے ظلم کیتے، ہن توں ساڈے نال کی کریں گا؟ ہتھکڑیاں لائیں گا، جیلاں بھریں گا، سولی تے لٹکائیں گا؟ بادشاہ ہے، چاہندا تاں 1 منٹ توں پہلے گردناں لاہ دیندا، لیکن پتہ کی کہیا؟ اینوں کہندے جے صلہ رحمی۔ جو کہیا یوسف علیہ السلام نے، کہن لگے، تہانوں سارے گناہ معاف۔ قال لا تثريب عليكم اليوم۔ تہاڈے کولوں بدلے نہیں لینے، ویر ویراں کولوں بدلے نہیں لیندے۔ جاؤ، میں تہانوں معاف کیتا۔ اللہ نوں وی کہہ چھڑیا، اللہ میرے بھراواں نوں معاف کریں۔ ایہا گل ہی میرے نبی نے کہی سی، میں اوویں معاف کراں گا مکے والیاں نوں، جویں یوسف دے بھراواں نوں یوسف نے معاف کیتے آن۔ آ جے صلہ رحمی، آ جے سیرت النبی تے تقریر چنگی لگے تے من لینا، نہ لگے تے فیر وی من لینا، سواد آوے تے من لینا، نہ سواد آوے فیر وی من لینا۔ او پیاریو، اللہ دی قسم، نبیاں توں ودھ کے تہاڈے تے ظلم کوئی نہیں ہوئے۔ بھراواں نوں بھراواں نوں بلانا چھڈ دتا ای۔ او جدوں عید دا دن آندا ہے، چوکیداراں نوں مل لینا ہے، مصلیاں نوں مل لینا ہے، کمبھاراں نوں مل لینا ہے، جمعداراں نوں مل لینا ہے، سب نوں مل لینا ہے۔ تیرے بوہے تے بھرا آیا ہے، کنڈیاں دل دیاں وی لا لئیاں تے دروازے دیاں وی لا لئیاں۔ اینوں صلہ رحمی نہیں آہندے۔ اونج دے بن جاؤ جویں یوسف علیہ السلام بنے آن۔ کیہڑا ظلم ہے جیہڑا میرے نبی تے مکے والیاں نے ڈھایا نہیں؟ کیہڑا ظلم ہے جیہڑا بعد یعنی یوسف علیہ السلام دے بھراواں نے کیتا نہیں۔ ہائے، او کیہڑا ظلم ہے، مینوں کر کے دسو جو یوسف نے کوئی بدلہ لیا ہووے۔ انہاں نوں معافی دیندا رہیا، دانے دیندا رہیا، پیسے بوریاں چ پاندا رہیا۔ آہندا، ویرو، اپنے ابو نوں لے کے آ جاؤ۔ آخر کار انہاں نوں بڑے بڑے محل دے چھڈے، اعلیٰ رہائشاں دے چھڈیاں۔ آہندا نہ جے صلہ رحمی۔